عربی صلی اللہ علیہ وسلم دی محبت، قرآن دی محبت اور جمعے دی محبت دے صدقے اللہ سب کی بخشش اور مغفرت فرمائے۔ ایک شاعر نے بڑا خوبصورت لکھیا ہے کہ جنوں پنج تن نال پیار نہیں وہ دے کلمے دا اعتبار نہیں۔ شاعر لکھدا ہے کہ جنوں پنج تن نال پیار نہیں وہ دے کلمے دا اعتبار نہیں۔ جیڑا منکر نبیاں دے یاراں دا، جیڑا منکر نبیاں دے یاراں دا، حشر نو او دا بیڑا ہونا پار نہیں۔ اس مختصر شعر دے اندر شاعر نے کمال خوبصورتی، محبت، عشق پیار فرمایا ہے۔ ایک مسئلہ ہمیشہ یاد رکھو، ایک چیز ہمیشہ یاد رکھو، ادب قرآن دا، ادب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، ادب صحابہ کرام دا، ادب نبی دی اولاد دا، ادب ماں باپ دا، ادب پیر و مرشد دا، ادب بڑے دا، ادب اپنے والد دا، ادب کسے شیخ دا انسان نو جنت دے اندر لے جائے گا۔ بے ادب آدمی، کوئی قرآن دا منکر، قرآن دا گستاخ، کوئی بد نصیب اور بدبخت آدمی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گستاخ، کوئی صحابہ دا گستاخ، کوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اولاد دا گستاخ، کوئی اولیاء کاملین دا گستاخ، حتیٰ کہ ماں باپ دا گستاخ، وہ جہنم دے اندر جائے گا۔ ماں باپ دے گستاخ نو بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ اس بد نصیب آدمی نو بھی اللہ جہنم دے اندر دہکائے گا۔ اور اللہ والیاں دا گستاخ، وہ دا ایمان قبول نہیں، صحابہ دا گستاخ، اہل بیت دا گستاخ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گستاخ، قرآن دا گستاخ۔ 18